بسم اللہ الرحمن الرحیم۔ باحکم بھائی مدثر خان بلوچ دے سدے تے اج دا ساڈا بیٹھک مشاعرہ، جس دے وچ اتھے جتنے شاعر بیٹھے، سارے توں جونیئر میں ہاں۔ میرے نال میرے وڈے بھرا اجمل حسین اجمل، انہاں دی شفقت جیہڑے میرے نال اج دے کلپ وچ حاضر ہن۔ تے میں عقیدتاً شعر پڑھدا پیاں۔ دکھیا کی جانے چین کی اے۔ واہ واہ۔ بڑیا بھیم توں پچھیں عین کی اے۔ واہ۔ شاباش۔ دکھیا کی جانے چین کی اے، بڑیا بھیم توں پچھیں عین کی اے۔ عدیل میری نہ گل منی، قرآن توں پچھیں حسین کی اے۔ واہ، واہ، واہ۔ جی، عقیدتاً پہلا شعر کہ تیرا مالک اساتھ کرم خاص ہے۔ بھائی ضیاء صاحب۔ جی، بسم اللہ۔ پیدا کیتا ای مسلم گھرانے دے وچ۔ واہ واہ۔ نالے امتی بنائے ای حبیب اپنے دا۔ ہوسی بخشش چلو اس بہانے دے وچ۔ واہ واہ واہ۔ عدیل بھائی۔ جیو۔ کہ تیری رحمت دے مڑ وی طلبگار ہیں۔ جیو۔ بھاویں بدکار ہیں بہوں زمانے دے وچ۔ سانوں اجمل توں بس اپنا محتاج رکھ، کمی کیہڑی ہے تیرے خزانے دے وچ۔ واہ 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 واہ۔ بہت خوب جی۔ اس توں بعد اج دا ساڈا ٹاپک ہے، عدیل بھائی آہدن کہ غربت جیہڑی ہے او چنگی ہوندی ہے، لیکن میرا ایہہ خیال ہے کہ ہسدے رسدے گلشن دے وچ موسم جدن خزاں آ ویندا ہے۔ شاباش۔ ہسدے رسدے گلشن دے وچ موسم جدن خزاں آ ویندا ہے۔ ڈھلدی رت دا گزریا ویلا مڑ کے مارن تھاں آ ویندا ہے۔ واہ، واہ، واہ۔ اور بت اچ ساہ تقسیم ہو ویندن، مٹھ اچ یکدم ہاں آ ویندا ہے۔ پھپھری اجمل کمب ویندی ہے، جدن وی غربت ناں آ ویندا ہے۔ واہ، واہ، واہ۔ پھپھری اجمل کمب ویندی ہے، جتھے غربت ناں آ ویندا۔ بھائیا، توجہ کریں، ایویں غربت نوں پھنڈی ودے ہو۔ لگی رہندی ہے میرے گھر دے وچ غربت تے حجاب دی جنگ۔ واہ، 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 واہ۔ لگی رہندی ہے میرے گھر دے وچ غربت تے حجاب دی جنگ۔ شاباش۔ تائیں سجن لتاڑ کے رکھ وینا، تیرا ڈاڈھیاں نال جو سنگ۔ واہ، واہ، واہ۔ پا چھڈے مینوں ادھراں دا، ساری عمر دے کاڑ بڑنگ۔ انجے اندروں کھا جاندی لگیا، جیویں لوہے نوں کھاندا زنگ۔ واہ، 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 کیا خوبصورت۔ انجے اندروں کھا عدیل گیا ہے، جیویں لوہے نوں کھاندا زنگ اے۔ لیکن عدیل صاحب، کہ ایڈی چنگی ہوندی غربت، تاں میری زندگی وچ سجناں دے کال نہ ہوندے۔ واہ، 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 کیا خوبصورت۔ ایڈی چنگی ہوندی غربت، تاں میری زندگی وچ سجناں دے کال نہ ہوندے۔ واہ واہ۔ او رہندا ہر کوئی عیش پرستیاں تے، مندے کہیں دے حال نہ ہوندے۔ واہ واہ۔ اور بندے کسے کسے اجمل جھنک نہ لیندے۔ جیو۔ او میرے بھرم پامال نہ ہوندے۔ او جیہڑے اج کل کہیں دیاں باہیں تے سمدن، میرے موڈھیاں نال نہ ہوندے۔ واہ۔ میرے موڈھیاں نال ہوندے۔ بھائی سکھی نبھدی پئی اے جیل دے وچ۔ واہ۔ شاباش۔ نہ سجن وکھاویں سکھ اے۔ واہ۔ او پانی دی تھارے رت دے کے ودا پلے نہ دکھ اے۔ واہ، واہ۔ تے بے موسما پھپھڑیا ہے، بھائی اجمل صاحب۔ واہ۔ بے موسما پھپھڑیا ہے میرے ویہڑے وچ۔ غربت دا ظالم رکھ اے۔ واہ، واہ۔ میرے دیس تے ویکھ عدیل میاں، ودی راج کریندی بکھ اے۔ واہ، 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 واہ۔ عدیل صاحب، کہ جتھوں غربت گئی تے جیہڑی جاہ تے گئی، جتھے جتھے وی کڈھدی ساہ گئی۔ بھائی ضیاء صاحب۔ جی، بسم اللہ۔ جتھوں غربت گئی، جیہڑی جاہ تے گئی، مدثر خان۔ شاباش۔ جتھے جتھے وی کڈھدی ساہ گئی۔ واہ، واہ، واہ۔ ہے اکھیں دا ویکھن قسم خدا دی، اسے تھار تے او سنجوا گئی۔ شاباش۔ اور بندے اجمل اس دے ناں توں ہی ڈردن، ایہدی جتھوں تائیں اپڑ ہوا گئی۔ شاباش۔ ہائے ہائے دا شور بلند ہوندا اے، او اتھوں نکلو غربت آ گئی۔ واہ۔ بھائی جان، کہ جیویں تیرے بخت دا دینہہ چڑھیا۔ واہ واہ۔ انجے ویکھے بخت دی شام اے۔ شاباش۔ میرے ورگے بشر وی رکھ لئیں توں، اللہ واسطے سجن غلام اے۔ واہ۔ تے ماڑے بشر نوں کڈھنا محفل چوں، ہاں، اے وی فعل عدیل حرام اے۔ بھاویں مینوں ملک بنڈیندا وتے، نہ ہوویں توں بدنام۔ واہ، واہ، واہ۔ کہ جیندا، عدیل صاحب۔ جیو۔ جیندا کوئی پتہ نہیں کداں کہر وسائے چا۔ ہاں۔ اس بدل دی چھاں اے غربت۔ واہ، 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 واہ۔ جیندے چتھیاں جبھ تے منہ سڑ جاوے، او گرم گراں اے غربت۔ شاباش۔ اور جیڑھی، عدیل بھائی، جیڑھی نال تاں ہے، پر کر کجھ نہیں سکدی۔ ہاں۔ او ہری ہوئی بانہہ اے غربت۔ او میری آس دے پھل کہیں سیج دی زینت، ہو ونجن دا ناں اے غربت۔ غربت، واہ۔ ایڈے غربت پیارا میں پیارا کہ پہلو بختاں چھڈیا تے مڑ لگدے چھڈ گئے۔ واہ، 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 کیا خوبصورت۔ پہلو بختاں چھڈیا تے مڑ لگدے چھڈ گئے۔ سنگ توڑ نبھایا غربت۔ شاباش۔ کنڈ مگر کھلو کے ہر بھیڑ دے وچ میرا مان ودھایا غربت۔ واہ۔ تے بختاں چ میں جیڑھا کر نہیں سکیا، او راج کرایا غربت۔ کیوں لوگ اعتراض عدیل کریندن، مینوں شاہ سدوایا غربت۔ واہ، واہ، واہ۔ عدیل بھائی، کہ باہیں بن گئے لگدے دشمناں دی، کہیں دے نال کرائیں نروار اے۔ شاباش۔ بھائی ضیاء صاحب۔ بسم اللہ جی۔ باہیں بن گئے لگدے دشمناں دی، کہیں دے نال کرائیں نروار اے۔ او ہتھوں دس کے ملخ ہساونا ہویا، کھادی ویندن اندر آزار اے۔ واہ، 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 واہ۔ اور میں اجمل اس تکلیف اچ ہاں، ستا کدی نہ اٹھ اٹھ پہر اے۔ انج لگدا ہے دل اچ کر چھڈیا ہے کسے نیزہ پار دوسار اے۔ ہائے، ہائے، ہائے۔ بھائی آکھے نروار شریک میں کہ توں میرے نال ملنیاں نہ کر۔ واہ، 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 واہ۔ نروار شریک میں کہ توں میرے نال ملنیاں نہ کر۔ ہولا ککھاں توں ہک دے ہووے شے ہار مگروں بھجیا نہ کر۔ واہ، واہ، واہ۔ تے تیری گھر اچ جدن منیندی رہی۔ ہائے، ہائے، واہ، واہ۔ تیری گھر اچ جدن منیندی رہی، دوئے گھر تے گجیا نہ کر۔ متاں ویکھ کے ترس عدیل نوں آوے، پٹ جگر دا کجیا نہ کر۔ واہ، واہ، واہ۔ سٹاپ۔